لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال النبي صلى الله عليه وسلم اللهم إني أسألك يا الله بأنك الواحد الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. وقال الله تبارك وتعالى قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. رحمتاں دیو تے جلدی نیرے کملی والا جتھے رکھ دا بیرے رحمتاں
دیو تے جلدی نیرے کملی والا اوے جتھے رکھدا بیرے میرے آقا جتھوں لنگ دے جاون اوے میرے آقا جتھوں لنگ دے جاون خوشبوآں دے بے ہل آون میرے آقا جتھوں لنگ دے جاون خوشبوآں دے بے ہل آون گیت گاندا اے سارا شہر کملی والا جتھے رکھدا بیرے رحمتاں دیو تے جلدی نیرے کملی والا اوہ جتھے رکھدا بیرے اوہ وچ میدانات علی ہے گجدار اوہ وچ میدانات علی ہے گجدار دشمن علی دار اگے لگ کے بھجدار اوہ وچ میدانات علی ہے گجدار دشمن علی دار اگے لگ کے بھجدار کفر ویکھے اے کیڑا شیرے کفر ویکھے اے کیڑا شیرے کملی والا اوہ جتھے رکھدا بیرے رحمتاں دیو تے چلدی نیرے کملی والا جتھے رکھدا بیرے حمد و ثنا تعریفات و تسبیحات سب اللہ احکم الحاکمین اللہ رب رحمان دی ذات واسطے خاص ہے کہ جس اللہ احکم الحاکمین نے سن خطبہ جمعۃ المبارک اندر آنے دا موقع نصیب فرمایا دعا ہے رب العالمین اللہ ساڈا ساریاں دا آنا مل بیٹھنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور اس بعد میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے دوستو بھائیو عزیز ساتھیو بڑے ہی خوش نصیب وہ لوگ کہ جنہ لوگوں اللہ رب العالمین دے گھر اندر آن دا موقع نصیب ہو جائے بہت ہی خوش قسمت وہ لوگ کہ جڑے لوگ جمعے دی خاطر اپنے کاروبار چھوڑن والے دکانہ کھیتی باڑی یہ سارے دا سارا جڑا نظام ہے یہ صرف اور صرف جمعے دی خاطر چھوڑن والے بند کرن والے دعا ہے رب العالمین دے کولوں کہ اللہ سانو مزید اسی طرح ہمت اور اپنی خاص توفیق عطا فرمائے دوستو بھائیو عزیز ساتھیو جس آیت مبارکہ نو میں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے اس آیت مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت و فرما برداری دے اندر بیان فرمایا کہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی جیڑا بندہ اتباع فرما برداری اندر اپنی زندگی گزاردہ ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے طور طریقے دے مطابق چلدا ہے اس بندے نو اللہ صلے کی عطا کرن گے ایک بندہ ہے وہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اطاعت و فرما برداری بھی کردا ہے میرے پیغمبر دیاں سنتاں نو بھی اپناندا ہے میرے پیغمبر دیاں اداواں نو بھی اپناندا ہے میرے پیغمبر دی صورت سیرت او دے مطابق اپنی زندگی نو گزاردا ہے اس بندے نو اللہ رب العالمین اجر عظیم عطا کرن گے فرمایا
جیڑا بندہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرے، او دی اتباع کرے، پھر اللہ رب العالمین انہاں لوگاں نو برکتاں دے نال، رحمتاں دے نال انہاں لوگاں نو نواز چھڑ دینے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوتیت خمسا لم یؤتہن احد قبلی، کہ مینوں اللہ تعالیٰ نے 5 ایسیاں چیزاں عطا کیتیاں نے جڑیاں میرے تو پہلے کسے نبی نو نہیں عطا کیتیاں گئیاں، او مینوں عطا کیتیاں گئیاں نے۔ اللہ نے خاص فضل میں محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام تے کیتا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے مینوں مبعوث فرمایا ہے نا، مینوں نبی بنا کر کے بھیجا ہے، ہر گورا چٹا سیاہ درندے پرندے حیوان گویا کہ جتنیاں بھی مخلوقات دنیا دے اندر موجود نے، اللہ تعالیٰ نے ہر مخلوق واسطے میں پیغمبر نو سارے واسطے رحمت للعالمین بنا کر کے مبعوث فرمایا۔ کیونکہ پہلے نبی جیڑے گزر گئے، وہ نبی کوئی ایک قبیلے دا نبی بن کر کے آیا، کوئی ایک چک دا نبی بن کر کے آیا، کوئی ایک علاقے دا نبی بن کر کے آیا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگوں، مینوں اللہ تعالیٰ نے خاتم النبیین بنا کر کے پھر اعلان فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ رب العالمین نے میں پیغمبر نو دنیا دے اندر مبعوث فرما کر کے اعلان کیتا، کائنات دے لوگو میں تواڈے سارے واسطے میں اپنے پیغمبر نو رحمت للعالمین بنا کر کے مبعوث فرمایا، میں تواڈے واسطے رحمت للعالمین بن کر کے آیا۔ میرے پیغمبر دنیا دے اندر آئے نے، میرے پیغمبر نے لوگاں نو جینے دا شعور دسیا، میرے پیغمبر دنیا دے اندر آئے نے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دنیا نو آ کر کے دسیا کائنات دے لوگو میری اتباع کرو گے اللہ جنتاں عطا کر دیں گے، میں پیغمبر دی اتباع کرو گے اللہ رب العالمین تانوں دنیا دے اندر اللہ عزتاں عطا کر دیں گے، اللہ بلندیاں عطا کر دیں گے۔ اس واسطے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دوسری جناب روایت بیان فرمائیے، فرمایا وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمَ وَلَمْ تُحِلَّ لِأَحَدٍ قَبْلِي، میرے واسطے اللہ نے غنیمتاں نو جناب حلال قرار دے چھڑے آئے، میرے واسطے غنیمتاں حلال ہو گئیاں جڑیاں پہلے نبیاں واسطے نہیں سن۔ تیسرے نمبر تے فرمایا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ طَيِّبَةً وَطَهُورًا وَمَسْجِدًا فَأَيُّمَا رَجُلٍ أَدْرَكَتْهُ الصَّلَاةُ وَصَلَّى حَيْثُ كَانَ، میرے واسطے اللہ نے پوری روئے زمین نو مسجد بنایا، اللہ کہ وہ چیزاں جنہ چیزاں نو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے وضاحت کی تھی ہے، انہاں جگہ دے اتے نماز نہیں پڑھنی، مثلاً واش روم انہاں جگہ دے اتے نماز نہیں پڑھنی، کوڑا کٹکٹ والی جگہ انہاں جگہ دے اتے نماز نہیں پڑھنی۔ پھر میرے پیغمبر نے مسجداں بنانے دا حکم ہویا، میرے پیغمبر نے مسجداں بنانیاں شروع کر دیتیاں، انہاں مسجداں دے اندر پھر فرضی نماز نو پڑھنا شروع کر دیتا گیا۔ چوتھے نمبر تے فرمایا فایا فنصرت بالرعب بین یدی مسیرۃ شہر، فرمایا مینوں اللہ تعالیٰ نے میری روب دے نال مدد کی تھی ہے، ایک مہینے دی مسافت ہوتے بھی میرا دشمن بیٹھے ہوئے ہوتے بھی ہوتے دل اندر میرا روب جم جائے گا، وہ بھی ڈر جائے گا۔ میں پیغمبر نو اللہ تعالیٰ نے اے جناب عظمتاں عطا کی دیاں۔ پنجویں نمبر تے فرمایا اوتیت الشفاعہ، مینوں اللہ تعالیٰ نے شفاعت دا حق عطا کیتا ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، لوگ حضرت آدم علیہ السلام دے کول جان گے، جا کر کے کہیں گے آدم جی اللہ دی بارگاہ اندر سفارش کر دیو، اللہ حساب و کتاب شروع کر دین، اللہ دی بارگاہ اندر سفارش کر دیو، اللہ سانو جہنم دے کولو بچا لین، اللہ سانو جنت دے اندر داخل نصیب فرما دین۔ حضرت آدم علیہ السلام کہیں گے نا نا نا، میں اللہ دی بارگاہ اندر میں درخواست نہیں کر سکتا، میں ایک غلطی کیتی سی، اللہ نے مینوں جنت دے اندروں نکال چھڑیا۔ آدم علیہ السلام کہیں گے تسی جاؤ نوح علیہ السلام دے کول چلے
چلے جاؤ سارے دے سارے نوح علیہ السلام دے کولا جان گے تے حضرت نوح علیہ السلام بھی جواب دے دین گے حضرت موسیٰ و عیسیٰ سارے دے کول جان گے سارے یہی کہیں گے اج اگر کوئی شفاعت کر سکتا ہے اج اگر کوئی بات کر سکتا ہے تے او دا نام ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم اس نبی کو جاؤ اگر کوئی شفاعت کر سکتا ہے وہی پیغمبر ہے او پیغمبر اللہ دی بارگاہ دے اندر سفارش کرے گا او پیغمبر تیرے میرے حق دے اندر سفارشاں کرے گا او پیغمبر او جس پیغمبر نو اللہ تعالی نے دنیا دے اندر مبعوث فرمایا میرے پیغمبر نو رحمت للعالمین بنا کر کے مبعوث فرمایا میرے پیغمبر دے بارے اللہ تعالی نے فرمایا قل ان کنتم تحبون اللہ اللہ نے فرمایا اے میرے محبوب پیغمبر اعلان فرما دیو انہاں لوگاں نو کہہ دیو اگر تسی اللہ دے نال محبت کر دیو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی اگر تسی اللہ دے نال محبت کر دیو تے پھر میری اتباع کرو اگر تسی اللہ دی نال محبت کر دیو اللہ دے نال پیار کر دیو فاتبعونی تے تسی میری پیروی کرو میری اتباع کرو پھر دے سلے اندر دے بدلے اندر تانوں کی ملے گا یحببکم اللہ اللہ تعالیٰ تواڈے نال محبت کرے گا اللہ تعالیٰ تواڈے نال شفقت کرے گا ویغفر لکم ذنوبکم او تانوں معاف کر دے گا تواڈے گناہاں نوں بخش دے گا کائنات دے لوگو او جس پیغمبر دے نال محبت کرن دی وجہ دے نال اللہ سانو معاف فرما دین اللہ ساڈے گناہاں نوں معاف فرما دین اس تو بڑھ کر کے ہور سانو کی چاہیے اسی تے پیغمبر دے نال محبت کرن والے ہاں اسی تے پیغمبر دے نال پیغمبر دی جناب شان دے نال عظمت دے نال پیغمبر دیاں بلندیاں دے نال اسی تے انہاں دے نال محبت کرن والے ہاں اگے اللہ رب العالمین نے فرمایا واللہ غفور الرحیم اوے کائنات دے لوگو اللہ دے نال پیار کریا کرو اللہ دے نال محبت کریا کرو پھر تسی پیغمبر دی بھی اتباع کرو پیغمبر دی اتباع کرو گے یہ دے بدلے اندر اللہ تواڈے گناہاں نوں معاف فرما دین گے اللہ تواڈیاں کمیاں کوتاہیاں نوں معاف فرما دین گے اگے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جس بندے اندر 3 خصلتاں موجود ہون گیاں جس بندے اندر 3 نشانیاں موجود ہون گیاں فرمایا او دا ایمان مکمل ہو گیا سمجھو کہ انہیں اپنے ایمان دا ذائقہ چکھ لیا ہے جس بندے اندر 3 خوبیاں موجود ہون گیاں اللہ دے پیغمبر نے پہلی خوبی بیان فرمائی ہے فرمایا کہ نہ دے لوگو او بندے اندر پہلی خوبی اے وے اللہ تعالیٰ اور دے رسول دے نال سب تو زیادہ بڑھ کر کے بندہ محبت کرن والا اپنے باپ تو زیادہ اپنی ماں تو زیادہ اپنی بیوی تو زیادہ اپنی اولاد تو زیادہ اپنے عزیز و اقارب تو زیادہ اپنے اہل خانہ تو زیادہ اپنے یاراں تے بیلیاں تو زیادہ اپنے جناب سنجیاں تے سنگیاں تو زیادہ انہاں ساریاں دے نالو فرمایا بڑھ کر کے محبت کرن والا ایک دن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایویں میرے پیغمبر دی مجلس اندر بیٹھے ہوئے سن آقا فرماندے نے عمر میرے نال کتنی کو محبت کر دے ہو کہنے لگے اللہ دے پیغمبر اپنی جان تو زیادہ نہیں بلکہ میں تواڈے نال محبت کرنا اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا عمر اجے تک تیری محبت جناب مکمل نہیں ہوئی ہے زیادہ محبت نہیں ہوئی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اللہ دے پیغمبر میں اپنے ماں باپ تو زیادہ اپنی بیوی تو زیادہ اپنے اہل خانہ تو زیادہ سب تو بڑھ کر کے اللہ دے پیغمبر میں تہاڈے نال محبت کرنا اللہ دے پیغمبر نے فرمایا ہاں ہن تیری محبت جناب مکمل ہوئی ہے ہن تیری محبت زیادہ ہوئی ہے کہ تو سارے اہل و عیال بیوی بچیاں نال بڑھ کر کے میرے نال محبت کرنا ہے ہن تیری محبت زیادہ ہوئی ہے دوسرے نمبر تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا جے دے نال بھی محبت کرو خالصتاً اللہ دی رضا واسطے محبت کرو اوے جے دے نال بھی تعلق بناؤ خالصتاً اللہ دی رضا شان
شامل ہونی چاہیے۔ کائنات دے لوگو اج دنیا دے حالات اندر جائزہ لو، کوئی یاری لگائے گا مطلب تلک لگائے گا، کوئی تعلق بنائے گا اپنا مطلبی تعلق بنائے گا، اگر کوئی بڑے تو بڑے دے نال بھی اپنا تعلق بنانا ہے او دے پیچھے ہوندا ہے اوے میرے مشکل وقت اندر اے بندہ کم آ جائے گا، میں دے نال تعلق ہے اس بنا اتے بنا رہا ہاں کہ کل نو کوئی مندہ وقت آ جائے، کوئی جناب ضرورت پیش آ جائے اے بندہ میرے کام آئے گا نہیں۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا محبت کرنی ہے صرف اور صرف اللہ واسطے، اپنا تعلق بنانا ہے صرف اور صرف اللہ واسطے۔ کوئی ماڑا ہے کوئی تکڑا ہے کوئی بھی بندہ دنیا دے اندر موجود ہے جدو تسی او دے نال محبت کرو تے صرف اور صرف اللہ رب العالمین دی ذات نو سامنے رکھ کر کے رب العالمین واسطے محبت کرے کرو۔ جدو تسی اللہ واسطے محبت کرو گے اللہ اس محبت اندر اللہ برکتاں عطا کر دیں گے، اللہ اس محبت اندر اللہ رحمتاں عطا کر دیں گے۔ تے جدو دل اندر بے ایمان نہ ہوئے، دل اندر جناب دل صاف نہ ہوئے، وہ محبتاں کدے کامیاب نہیں ہوندیاں۔ اپنے ویران دے نال تعلق بنا، اللہ رب العالمین دی ذات نو سامنے رکھیا کرے، کسی اور بندے دے نال اپنا تعلق بنا دے ہو اللہ رب العالمین دی ذات نو جناب او دی رضا نو شامل حال رکھیا کرو۔ جدو تسی اللہ دی ذات نو اپنے شامل حال رکھو گے اللہ رب العالمین ایک تے اے فائدہ ہوئے گا اللہ اے دے اندر برکتاں عطا کر دیں گے، دوسرا فائدہ یہ ہوئے گا اللہ اے دے اندر نفرتاں کدورت کینے بغض لڑائیاں کینے اے سارا کچھ نکال دے گا۔ تیسرے نمبر تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جس بندے اندر اے نشانی موجود ہوئے کلمہ پڑھ لے آئے، کلمہ پڑھ کر کے پھر کفر اندر پلٹنے نو ایویں سمجھدا ہے جویں بندہ اگ دے اندر چلا جائے۔ آپ نے فرمایا کلمہ پڑھ لیا ہے نا، کلمہ پڑھن تو بعد ہے کفر اندر جان نو اس طرح سمجھدا ہے اوے میں اگ اندر گر جانا ہے، میں اگ دے اندر سڑ جانا ہے۔ فرمایا بندہ اپنے آپ نو اس طرح سمجھدا ہے کفر دے اندر جانا گوارا نہیں کردا۔ فرمایا جس بندے اندر اے تین خصلتاں ہون گیاں فرمایا انہیں ایمان دا ذائقہ چکھ لیا، او دا ایمان مکمل ہو گیا۔ اس واسطے کہنا دے لوگو انہاں تین چیزاں نو ذرا اپنی زندگی دے اندر لے کر کے آؤ ہاں کیا یہ تین چیزاں ساڑی زندگی دے اندر موجود ہیں یا نہیں موجود۔ پھر پیغمبر علیہ السلام دے نال پکی سچی محبت کرے اگر ایک بندہ میرے پیغمبر دے کول آیا آ کر کے کہنے لگا متسا اے اللہ دے پیغمبر قیامت کدوں آئے گی؟ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابیہ قیامت دے بارے اندر پوچھن والے تو قیامت واسطے تیاری کی کیتی ہے، قیامت واسطے تو کی تیاری کیتی ہے؟ اے کہنے لگیا اللہ دے پیغمبر اور تے میں کچھ نہیں کیتا، میریاں نمازاں بھی تھوڑیاں، میرے صدقہ تو خیرات بھی تھوڑے، میرے کوئی زیادہ عمل نہیں ہے۔ اللہ دے پیغمبر ایک ہی میرے اندر خوبی ہے، ایک ہی میرے اندر خوبی ہے، اور خوبی اے وے میں اللہ اور دے رسول دے نال محبت کرنا، اپنے جناب ماں باپ تو بڑھ کر کے، اپنے بیوی بچے تو بڑھ کر کے، اپنے اہل و عیال تو بڑھ کر کے۔ اللہ دے پیغمبر نے فرمایا ہے تے جے تو اللہ اور دے رسول دے نال محبت کرنا ہے تے تو انہاں دے نال ہی ہوئیں گا۔ پتا چلیا اگر کوئی پیغمبر دے نال محبت کردا ہے، اللہ اور دے رسول دے نال محبت کردا ہے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا وہ بندہ ہونا دی صف اندر کھڑا ہوئے گا۔ کئی لوگ ایسے ہون گے انبیاء دی صف اندر کھڑے ہون گے، صدیقین دی صف اندر کھڑے ہون گے، شہداء دی صف اندر کھڑے ہون گے۔ میرے پیغمبر نے فرمایا اوے میرے ساتھیا، اوے پوچھن والے سوال کرن والے تجھے دے نال محبت کرنا ہے او دے نال ہی کھڑا ہوئے گا۔ ایک اور بندہ میرے پیغمبر علیہ السلام دی خدمت اندر حاضر ہویا، آ کر کے کہنے لگیا اے اللہ دے پیغمبر اس بندے دے بارے اندر کی خیال ہے جیڑا بندہ آپ تے نمازاں اتنی نہیں پڑھدا، آپ تے اتنے روزے نہیں رکھدا، آپ تے اتنی نیکیاں نہیں کردا، لیکن ایدا اٹھنا تے بیٹھنا نیک لوگاں دے نال، انہاں لوگاں دے نال جیڑے لوگ نیک نے، اللہ رب العالمین یاد کرن والے، اللہ رب العالمین دے نال اپنا تعلق بنان والے۔ اللہ دے پیغمبر اس بندے دے بارے کی خیال ہے؟ آپ علیہ السلام نے فرمایا ہوئے میرے صحابیہ جس بندے دا جے دے نال تعلق ہوئے گا، جس بندے دا جے دے نال یارانہ ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا انہاں دی صف اندر ہی کھڑا ہوئے گا۔ اوہ نیکاں دی کئی لوگ
نیک لوگوں دی صف اندر کھڑے ہون گے. کل قیامت دا دن ہوئے گا. کئی لوگ کنجراں دی صف اندر کھڑے ہون گے, کئی ڈانسراں دی صف اندر کھڑے ہون گے, کئی لوگ ایویں کنجراں تے چوڑیاں دی صف دے اندر کھڑے ہون گے. او کتنے خوش نصیب لوگ ہون گے جنہاں نو پیغمبراں دیاں صفاں مل جان گیاں, جنہاں لوگاں نو شہداء دیاں صفاں مل جان گیاں, جنہاں لوگاں نو حافظ قرآن دیاں صفاں مل جان گیاں, جنہاں لوگاں نو قاری قرآن دیاں صفاں مل جان گیاں, جنہاں لوگاں نو نمازیاں دیاں صفاں مل جان گیاں. اپنے اپنے گریبان اندر اسی جھانکیے, اسی خود جھانکیے میں کیڑی صف اندر کھڑا ہونا چاہنا ہاں. اوے میرا دنیا دے اندر کنہ لوگاں دے نال تعلق ہے؟ کیا میرا تعلق جھوٹا تے فراڈیاں دے نال تعلق ہے؟ کیا میرا تعلق شرابیاں دے نال تعلق ہے؟ کیا میرا تعلق اینا جناب گناہگاراں دے نال تعلق ہے؟ ہر بندہ سوچ سکدا ہے, اپنے گریبان اندر ہر بندہ جھانک سکدا ہے. کل قیامت دا دن ہونا ہے, اوے مینوں کیڑی صف ملے گی, کس صف اندر کھڑا کیتا جائے گا؟ اج دنیا اندر غور و فکر کرنے واسطے بڑی زندگی موجود ہے, بڑی عمر موجود ہے. اسی سوچ سکنے ہاں, اسی الگ ہو سکنے ہاں. اوے انہاں یاراں نو کی کرنا جڑے یار کل تینوں گناہگاراں دی صف اندر کھڑا کرا دین؟ انہاں کنجراں دا کی کرنا جڑے کنجر کل قیامت دے دن تینوں کنجراں دی صف اندر کھڑا کرا دین؟ چھوڑ ہاں ایسیاں یاریاں نو, چھوڑ ہاں ایسے یارانے نو جیڑا یارانہ تینوں پیغمبراں دیاں صفاں تو دور کر دے, جیڑا یارانہ تینوں قاری قرآن دیاں صفاں تو دور کر دے. اپنا تعلق بناؤ نمازیاں دے نال, قاری قرآن دے نال, قرآن پاک دے نال اپنا تعلق بڑھاؤ. چاہندے ہو کل قیامت دا دن ہوئے اللہ سانو شہداء صدیقین سچے لوگاں دی صف اندر کھڑا کر دے, پھر اپنا تعلق نیک لوگاں دے نال بنانا ہوئے گا. اپنا اٹھنا تے بیٹھنا انہاں نیک لوگاں دے نال بنانا ہوئے گا. پھر اللہ تعالیٰ لوگاں نو انہاں دی صف دے اندر کھڑا کر دیں گے. اس واسطے کہنا دے لوگو حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ ایویں میرے پیغمبر دی خدمت دے اندر حاضر ہوئے نے, آ کر کے جناب ایویں روئی جا رہے نے, اڑیا اڑیا چہرے دے اوتے جناب رون دے آثار موجود نے, ایویں پریشانی دے عالم دے اندر بیٹھے نے. آقا فرماندے نے اے میرے صحابیہ, اے صوبان اج کس وجہ تو رو رہے ہو؟ اللہ دے پیغمبر اج مینوں کوئی تکلیف نہیں ہے, مینوں کوئی جسمانی تکلیف موجود نہیں ہے. آقا فرماندے نے صوبان پھر رون دی کی وجہ ہے, کس وجہ تو روئی جا رہے ہو؟ اللہ دے پیغمبر میں اپنے گھر دے اندر موجود ہونا, میں اپنے گھر دے اندر بیٹھیا ہونا, جدوں میں جناب اپنے بچیاں دے نال رل مل کر کے کھیل لواں, میں اپنی بیوی دے نال ہاسا مذاق کر لواں, پھر میرے دل اندر آ جاندا ہے اللہ دے پیغمبر تہاڈی محبت مینوں لے کر کے آ جاندی ہے. اے اللہ دے پیغمبر تہاڈی محبت مینوں کھینچ کر کے لے آندی ہے. اللہ دے پیغمبر جدوں بھی دل دے اندر تہاڈی یاد آندی ہے میں اپنے بیوی بچیاں نوں چھوڑ کر کے اللہ دے پیغمبر تواڈے کول آ جانا. آقا فرماندے نے او میرے صحابیاں پھر رون دی وجہ کی ہے, کیوں روئی جا رہے ہیں؟ ایک کہنے لگی اللہ دے پیغمبر میں اس وجہ تو روئی جا رہے ہیں, اج دل اندر ہے تواڈی محبت آئے, دل اندر یاد آئے یار میں پیغمبر دے کول نہیں بیٹھیا. اللہ دے پیغمبر اسی دستی تواڈے کول آ جانے ہاں, اس وقت تواڈے کول آ جانے ہاں. اللہ دے پیغمبر میرے دل اندر ہن خیال آیا ہے میں بھی مر جانا ہے, میرے پیغمبر نے بھی فوت ہو جانا ہے, میرے پیغمبر بھی دنیا چھوڑ کر کے چلے جان گے, پھر جدوں اسی جنت دے اندر چلے جانا ہے. اللہ دے پیغمبر تسی نبیاں دے نال ہووگے, اللہ تانوں بلند مقام عطا کرن گے, اللہ تانوں نبیاں دے جناب محلات اندر تانوں جگہ عطا کرن گے. اللہ دے پیغمبر رو اس وجہ تو رہا واں, اللہ دے پیغمبر رو اس وجہ تو رہا, رو اس وجہ تو رہا. اللہ دے پیغمبر پتہ نہیں جنت اندر ساتھ ملے گا یا نہیں ملے گا, جنت اندر میں جناب تہاڈا دیدار کر سکاں گا کہ نہیں کر سکاں گا. اے اللہ دے پیغمبر اس جنت دائی کی کرنا جے دے اندر اللہ دے پیغمبر تہاڈا دیداری نصیب نہیں ہوئے گا. اللہ دے پیغمبر میں تے اس وجہ تو رو رہا, دنیا اندر برداشت نہیں کر سکتے, دنیا دے اندر برداشت نہیں کر سکتے, اسی جنت دے اندر کس طرح برداشت کریں گے؟ میرے پیغمبر نے جدوں ایک کلمہ سنے نے, اے صحابی دے جذبات سنے نے, میرے پیغمبر دیاں اکھاں دے اندر ہنجو آ گئے, میرے پیغمبر بھی غم زدہ ہو گئے, ایویں خاموشی دے نال بیٹھے نے, کچھ دیر خاموش ہو کر کے بیٹھ گئے. ام المومنین
حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اما جی فرمان لگیاں اللہ دے پیغمبر خاموش ہو کر کے بیٹھ گئے، اے صحابی بھی خاموش ہو کر کے بیٹھے نے، روئی جا رہے نے۔ انہی دیر اندر حضرت جبرائیل علیہ السلام میرے پیغمبر دی خدمت دے اندر حاضر ہوئے نے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نو آ کر کے اعلان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ اے اللہ دے پیغمبر اس اپنے صحابی نو دس دیو جیڑا بندہ اللہ تے او دے رسول دی اطاعت و فرما برداری کرے گا، اللہ اور او دے رسول دی اطاعت و فرما برداری دے اندر اپنی زندگی نو گزارے گا، او لوگ نبیاں دے نال ہون گے، صدیقین دے نال ہون گے، شہداء دے نال ہون گے۔ اے میرے صحابی آ خوش ہو جا، کل قیامت دا دن ہوئے گا جدو اسی جنت دے اندر چلے جانا ہے، اللہ تو اپنے نبی دا گوانڈ عطا کرن گے، اللہ تو اپنے نبی دا دیدار بھی کروان گے۔ کہنا دے لوگو مین وجہ تے ہی ہے مرن تو بعد پیغمبر دا دیدار ہو جائے، مرن تو بعد میرے پیغمبر دا ساتھ مل جائے۔ او صحابہ سن میرے پیغمبر دوئے اے سارے صحابہ دی اے کفیت سی اللہ دے پیغمبر مر جانا ہے، دنیا چھوڑ جانا ہے، جدو جنت اندر چلے جانا ہے، اللہ دے پیغمبر ہوتے بھی تو اڈی زیادہ نصیب ہو جائے۔ وہی جنہاں نے میرے پیغمبر دے نال شب و روز گزارے، جنہاں نے لیل و نہار گزارے، انہاں دا پیغمبر تو بغیر کس طرح گزارا ہوئے گا۔ ایک میرے پیغمبر دا صحابی ہے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نے کلمہ پڑھ لیا، انہاں دی ماں نو پتہ چلیا، ماں نے کلمہ نہیں سی پڑھیا، اپنی ماں دے کول آئے، جدو ماں نے دیکھیا بیٹے نے کلمہ پڑھ لیا ہے، ماں کہنے لگی بیٹیا میں اونی دیر تک کچھ کھانا پینا نہیں ہے جنی دیر تک تو محمد صلی اللہ علیہ وسلم ایدہ کلمہ چھوڑ نہیں دیں گا۔ انہیں اپنی ماں نو بڑا سمجھایا، بڑے منت ترلے کیتے، کہنے لگے اماں تو بھی اس نبی دا کلمہ پڑھ لے، اگر نہیں پڑھتی تے کوئی مسئلہ نہیں، میں اس پیغمبر دا کلمہ نہیں چھوڑنا۔ ماں نے کھانا پینا چھوڑ دیتا، کھانے دی ہڑتال کر لی، کہنے لگی میں اج تو بعد کھانا نہیں کھانا۔ اے صحابی جناب ماں نو بڑے منتاں تے ترلے کر دائے، بڑا منا رہا ہے۔ ایک دن گزر گیا ماں بھوکی ہے، دوسرا دن گزر گیا پھر بھی ماں بھوکی ہے، بڑیاں منتاں تے ترلے کردا رہا، کہنے لگے اماں ایتھے لوگ گلاں کرن گے، بیٹے نے ماں نو مار چھڑیا، بیٹے نے جناب محمد دا کلمہ پڑھ کر کے ماں نو مار چھڑیا، لوگ گلاں کرن گے، لوگ تانے تے مینے مارن گے۔ اے سعد رضی اللہ تعالی عنہ پریشانی دے عالم اندر پریشان بھی نے، ہن ماں ہے، ماں نو کی کہہ سکدا ہے؟ ماں نو اوف تک نہ گیا، ماں کوئی گل نہیں تو نہ پڑھ، چلو میں کلمہ پڑھ لیا ہے کوئی بات نہیں، تو تے راضی رہ، میں تیرا جناب کوئی کھان پین دے ہوتے پابندی نہیں لگاندا، ماں تو میرے نال بولتے سے ہی کھانا پینا کھا لے۔ اے ماں کہنے لگی نا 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 اے نہیں ہو سکدا، جنی دیر تک اس نبی دا کلمہ نہیں چھوڑیں گا انی دیر تک میں نہیں کھانا۔ تیسرا دن گزر گیا، ایویں بھوکی کھانے دی ہڑتال ہے۔ اے میرے پیغمبر دا صحابی میرے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہویا، آ کر کے کہنے لگے اللہ دے پیغمبر نو ساری داستان سنائیے، اللہ دے پیغمبر میں کلمہ پڑھیا ہے، میری ماں نے کھانا پینا چھوڑ دیتا ہے، ماں کھاندی پیندی نہیں ہے، بڑے منتاں ترلے کیتے نے۔ میرے پیغمبر نے جدو یہ داستان سنیے اللہ دے پیغمبر میں خاموش ہو کر کے بیٹھ گئے، اللہ دے پیغمبر نے جناب میں خاموشی اختیار کیتی ہے۔ انی دیر اندر حضرت جبرائیل علیہ السلام آ گئے، آ کر کے کہنے لگے اللہ دے پیغمبر انہاں لوگاں نو اعلان فرما دیو، صحابہ نو اعلان فرما دیو کہ جیڑا والدین اپنی اولاد نو جناب کفر دے اتے آمادہ کرے، اپنی اولاد نو کفر ول بلائے تے اولاد اپنے والدین دی قطن گل نو نہ منے، جیڑے والدین اپنی اولاد نو کفر دے اتے آمادہ کر دین، کلمہ چھوڑ دیو تے کافر بن جاؤ، کلمہ نہ پڑھیا جے قطن انہاں دی گل نہیں مننی، چاہے ماں باپ ہی ہون انہاں دی گل نو نہیں مننا۔ اللہ دے پیغمبر دے صحابی جدوں یہ بات سنیے اپنے دل اندر ایک ولولہ آیا اور میرے پیغمبر دے نالوں ایویں اٹھ کر کے چلا گیا، اپنے گھر دے اندر جایا، اپنے گھر دے اندر آیا ہے، پھر ماں نو منایا، ماں
کوئی گل نہیں، ناراض ہیں راضی ہو جا، کھانا پینا کھا لے، چھوڑ دے ناراضگی نو، چھوڑ دے رسنے نو۔ ماں کہنے لگی نا نا نا، کچھ بھی ہو جائے میں نہیں مننا، میں کھانا نہیں کھانا۔ تے اے میرے پیغمبر دا صحابی اٹھیا تے کھڑا ہو کر کے اعلان کیتا، اوے میرے اپنے ہوتے بیگانے ہو سن لو، اے ایک ماں اے، اگر اس ماں ورگیاں 100 ماں بھی ہوون، میں پیغمبر دی جُتی دے ہوتے قربان کر دیاں۔ اے ماں اس حال اندر مردی ہے تے مر جائے، فوت ہوندی ہے تے فوت ہو جائے، ہن مینوں پرواہ نہیں ہے۔ اللہ نے حکم جاری کر دیتا ہے، جڑے والدین اپنی اولاد نو کفر دے ہوتے آمادہ کرن گے، کفر وال دعوت دین گے، وہ اولاد اپنے ماں باپ دی گل نو نہ منے، انہاں دے اس کہنے نو نہ منے۔ اے ماں ہن تو کھا یا نہ کھا، ہن میں تیری گل نو نہیں مننا۔ جدو ماں نے دیکھیا سعد اس مسئلے اندر پگا ہو چکیا ہے، ہن سعد میری گل نہیں منے گا، یہ اپنے پیغمبر دے کلمے نو چھوڑن واسطے تیار نہیں ہے۔ ماں نو جدو اے یقین ہو گیا ہن میری گل نہیں منے گا، تے اس بعد ماں نے آپے کھانا پینا شروع کر چھڑیا۔ ماں نو پہلے مناندا رہیا، ماں جو مرضی ہو جائے، اوے جس پیغمبر دی محبت ساڑھے دل اندر آ گئی ہے، اے محبت ہن نہیں نکل سکتی۔ اسی تے جناب دنیا نو راضی کرن واسطے پیغمبر دی سنتاں دا قتل کر جانے ہاں، اسی تے دنیا نو راضی کرن واسطے اپنی خوشیاں نو بھی کنجراں دے نامے لگا چھڑنے ہاں۔ اسی قادے مسلمان ہاں، اوے اسی قادے مسلمان ہاں، اوے میرے پیغمبر دے صحابہ نے اپنے والدین نو قربان کر چھڑیا، میرے پیغمبر دی محبت دی خاطر میرے صحابہ نے، میرے پیغمبر دے صحابہ نے اپنے وطنہ نو چھوڑیا، میرے پیغمبر دی محبت دی خاطر اسی جناب ایک گناہ نہیں چھوڑ سکتے، اوے اپنے پیغمبر دی خاطر اسی ایک خطا نہیں چھوڑ سکنے ہاں اپنے پیغمبر دی خاطر۔ تے جے اسی اپنے پیغمبر دی خاطر گناہ منو چھوڑ دئیے، اوے جس پیغمبر نے لوگاں دے تانے تے مینے برداشت کیتے، اوے جس پیغمبر نے لوگاں دی ماراں برداشت کیتیاں، اس پیغمبر دی اج گل نو منن واسطے اسی تیار نہیں ہاں۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل امتی یدخلون الجنت الا من ابا، فرمایا سارے دی ساری امت وہ جنت دے اندر جائے گی الا من ابا، مگر جس بندے نے انکار کر چھڑیا۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ کہنے لگے اللہ دے پیغمبر کوئی ایسا بھی بدبخت ہوئے گا جڑا جنت اندر جان تو انکار کرے گا، ایسے بھی لوگ ہون گے جڑے کہیں گے اسی جنت دے اندر نہیں جانا، کیا کوئی ایسی بھی مخلوق ہوئے گی جڑی اللہ دی جنت دے اندر نہیں جائے گی؟ میرے پیغمبر نے فرمایا ہاں ہاں، اوے میرے صحابہ، او لوگ جنہاں نے میری اتباع فرما برداری کی تھی، او لوگ اللہ دی جنت دے اندر داخل ہو جان گے۔ جنہ لوگاں نے میں پیغمبر دی گل نو منیا او لوگ اللہ دی جنت دے اندر جان گے، اور جنہ لوگاں نے میں پیغمبر دی گل نو نہ منیا داخل النار، او اللہ دی جہنم اندر جان گے۔ ہر بندہ سوچ سکتا ہے یار میں کی کیتی جا رہے ہیں، اسی لوگاں دیاں خامیاں بڑیاں تلاش کرنے ہاں، او انجدہ تے او انجدہ، خبردار خبردار کسے دے بارے اندر نہیں پوچھا جائے گا، اوے تیری قبر اندر تیرے متعلق پوچھا جائے گا، تو کی کر کے آیا ہے، اے نہیں پوچھا جائے گا فلاں کی کردہ رہا تے فلاں کی کردہ رہا۔ اج ساڑی زندگی اے دے اندر ہی برباد ہوئی جا رہی ہے، اے دے اندر ہی لنگی جا رہی ہے، او انجدہ تے او انجدہ۔ میں نہیں سوچتا کہ میں کنجدہ ہاں، میں اپنے گریبان اندر نہیں جاگدا یار میں 5 نمازاں پڑھدا یا نہیں پڑھدا، یار میں قرآن پاک نو کدے پڑھیا یا نہیں پڑھیا، میں قرآن پاک بڑے لے لے کر کے مسجد دے اندر رکھاندا رہا، مدرسے دے اندر رکھاندا رہا، کیا کدے میں خود پڑھیا ہے؟ دنیا دا کوئی سیکھنا ہوئے، اسی جناب پیسہ کمانا ہوئے نا، او یار فلاں ایپ ہے مینوں سکھا دے، چلو میں بھی 4 کما لواں، ہے میرا بھی فائدہ ہو جائے۔ لیکن ہائے کاش اوے جنت نو خریدن واسطے، جنت اندر جان واسطے اسی قرآن نو نہ پڑھ سکے، دنیا دا کمان واسطے اسی دنیا دے ہنر سکھی جا رہے ہیں۔ قرآن پاک دیواری آئے ہو جی میری ہن عمر زیادہ ہو گئی ہے لہذا میں قرآن نہیں سیکھ سکتا، پھر پڑھن گے بسم اللہ بسم اللہ، انگلیاں پھیری جان گے۔ قرآن نو سیکھو، قرآن نو پڑھو، ہاں
پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ بھی سن نا، انہوں نے بڑی بڑی عمر اندر قرآن پاک نو یاد کیتا، قرآن پاک نو حفظ کیتا، اللہ دے پیغمبر دے دین نو سیکھیا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے در اتے پہ رہا کر دے، بیٹھے رہا کر دے۔ ایک نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی میرے پیغمبر کو بیٹھ کر کے حدیثاں سکھدا، قرآن پاک نو سیکھیا کردا۔ دوسرا ویر آ گیا، آ کر کے کہنے لگے اللہ دے پیغمبر گھر دے سارے کم کاج میں کرنا، اے ہمیں ویلا بیٹھے رہندا ہے۔ اللہ دے پیغمبر اے تواڈے کول ویلا ہی بیٹھے رہندا ہے، گھر دے سارے کم کاج میں کر کر کے تھک جانا، اے ویلا چودھری صاحب بیٹھے ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا اوے چلیا کی پتا اے دی وجہ تو ہی رب تینوں رزق دے رہا ہے، اے دی وجہ تو ہی رب تینوں برکتاں دے رہا ہے۔ تو اس واسطے بھائیو سانو دین سیکھنا چاہیے ہے، قرآن پاک نو پڑھنا چاہیے ہے، اور سب تو بڑی بات یہ ہے اگر قرآن پاک سیکھ دیاں سانو موت آ گئی، اللہ دی بارگاہ اندر یہ کہیں گے اللہ تیرے کلام نو سیکھ دیاں فوت ہوئے ہیں، اللہ ساڑی موت اس حال اندر آئی۔ لوگ دنیا دا کاروبار سیکھ رہے سن، اللہ سی تیری کتاب نو سیکھ رہے سن۔ لوگ دنیا دے جناب جگاڑ سیکھ رہے سن، اللہ سی تیری کتاب نو سیکھ رہے سن۔ اس حال اندر موت آ جائے گی انشاءاللہ، اور رب جنتاں دا حقدار بنا دے گا۔ دعا ہے اللہ سن سے ایمان اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب